السلام علیکم دوستو، اج بڑے عرصے بعد یوٹیوب چینل، فیس بک، انسٹاگرام، ٹک ٹاک دے جتنے میرے سبسکرائب ہن، انہاں دے حکم تے ہک ویڈیو اور میں کجھ شعر نذر کرساں سارے بھراواں دی۔ ویڈیو نوں شیئر لازمی کر چھڈیا کرو کہ ساڈا لون پلیت اے، کیہڑا کہیں تے شکوہ اے، اساں گر سارے ازما لے۔ اساں لڑ کے ای چگل سدیونا نا، جیہڑے ہر کئی یار مکا لے۔ ساری عمر دے کان آزاد کیتے، گلوں کڈھ ہر سیر دے پا لے۔ اللہ خضر دی عمر عطا کرنے، ہتھ شاد توں ہتھ وی چا لے۔ اور سائیں کہ شالا کوئی نہ وچھڑے سجناں توں، ڈنگ اوکھے نبھدن پھٹ کے۔ گلاں سچیاں لوک دانا کردن، پلے بنھ لے راضی گھٹ کے۔ یار بندے راٹھ تاں کسیاں بندیاں دی، امداد کریندن چٹ کے۔ بد نسلے الٹا خوش ہوندن، گھر سجن غریب دا لٹ کے۔ اور ساڈے دل اچ توں، تیرے دل اچ ہور حد مک گئی یار وفا دی۔ ساڈے دل اچ توں، تیرے دل اچ ہور حد مک گئی یار وفا دی۔ لگی ویل تاں آ کے ویکھ تاں ونج چھل ہنجواں دے دریا دی۔ اور نس سینے سانجھ جھلیندی ہے برار ہجر دے بھا دی۔ اجی دے کان ترے ترے دیہاڑے رویندا ہے، توں بنّے قسم خدا دی۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام ایں۔ اسی خاص پیرانے ملخ دیاں، تیرے واسطے بالکل عام ایں۔ اور دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام ایں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام ایں۔ دشمن دے وار دا ڈر نہیں، مینوں ڈر یار دے وار توں لگدا ہے۔ انھے واہ اعتبار جما لینا، ڈر اس اعتبار توں لگدا ہے۔ ڈر مرن دا مول عثمان نوں نہیں، ڈر ناں پنج مار توں لگدا ہے۔ جیہڑا یار دے روپ وچ دشمن ہوندا ہے، ڈر ایجھے یار توں لگدا ہے۔ اور بھل ویندن بخت دے نشیاں وچ بھائیوال زیادتی کوئی نہیں۔ لتاں دے کے کوہندن کیڑیاں نوں، ہمتال زیادتی کوئی نہیں۔ تے کسے نال وی کردے رستم جھایا، لجپال زیادتی کوئی نہیں۔ میتھوں کھو کے دل پیا غیر نوں دینا اے، میرے نال زیادتی کوئی نہیں۔ اور آخری شعر کہ ہر جنس دے ہر اک روپ دے وچ آپو آپ قبیلے ہوندن۔ کئی ہوندن باہروں بندیاں جیہے، وچوں سپ زہریلے ہوندن۔ کجھ ہوندن دارو زخماں دے، کجھ سر دے تیلے ہوندن۔ اور کئی سجن الطاف مرا دیندن، کئی سجن وسیلے ہوندن۔ اور مزید اچھی اچھی ویڈیو ویکھنے واسطے ساڈے چینل نوں سبسکرائب کر لو اور ویڈیو نوں شیئر لازمی کیتا کرو۔ بہت شکریہ۔